سعودی والےاں دے سر منہ دے اوتے دو نشانیاں ایسیاں نے جیڑیاں رسول دے دین دا مذاق ہے، رسول دی سنت دا مذاق ہے۔ ایک رسے والی محمد رسا نہیں دے گئے، محمد سر دی پگ دے گئے۔ سونے نبی نے فرمایا العمائم تیجان العرب، پگا عرب دا تاج نے۔ جب لعنت رسے دی آئی ہے عرب دا تاج اتر گیا ہے، انگریز دا راج انہاں دے سر تے بہ گیا ہے۔ دوسرا کم جڑا رسول دے دین نالوں مذاق کیتی پھر دل بس سچی دسیا جے 1.25 لاکھ نبی 1.25 لاکھ صحابہ اہل بیت شرع دے امام ہر علاقے دا ولی داڑھی مٹھ برابر رکھ دے نے یا ادھروں من تے ایتھے کیڑیاں وانگو رکھ دے نے۔ اللہ نے قرآن وچ فرمایا حضرت موسیٰ علیہ السلام نے اپنے بھرا دی داڑھی شریف پھڑی تے اگوں بھائی کہندا لا تاخذ بلحیتی، اللہ اکبر، بھراوا میری داڑھی تے نہ پھڑ۔ تے لانتیاں تو پوچھ جے ایتھے کیڑیاں جنیاں جویں تساں بھائی ہوندی جے اینی ہوندی تے پھڑی جانی سی۔ اوتھے تے جواب آنا سی بھراوا زور لا جے پھڑی جاندی اوتے۔ اور تساں کھلوندے نہیں ایتھے سانو شرک مشرک فلان بتی اور کوئی 2 لفظ اوتھے بھی بول دو جتھوں روپیے لے آوندے ہو۔ انہاں نے بھی آکھو تواڈے تو لینا ہی حرام ہے۔ تساں رسول دی سنت دے نال مقابلہ کردے تو رسول کچھ دے گئے تانوں اونٹاں دے بلوچ دا رسا یاد آئے، محمد کریم دی سنت نہیں یاد آئی۔ پھر ایک نہیں 2 نہیں سارا عربی مکالمہ لکھا ہے لاکھوانا تیرا تے جمن تے۔ اور اتھوں دے البانی محدث تے فلان حق کنجر آندے نے یہ تے توحید کی حکومت ہے۔ پھٹے منہ تیرا تینوں سر تے توحید نظر آئیے کہ منہ تے؟ ہاں خوشامتی کتیا خوشامت نہ کرے تے روپیے نہیں لب دے تے پھٹے منہ اس ملان دا جڑا کنجر روپیے دی خاطر کفر دی تعریف کیتی جاندے۔ مینوں آکھنا رب والے سارے عرب دی حکومت للہ ہے تے داڑھی اینی کر لے جویں اسی کرنے ہاں۔ میں انہاں دے اس آفر کہندے ہو ہاں جی اے دے تے موتر سکنا میں رسول دی سنت دی توہین نہیں کر سکتا۔ مینوں آکھن رسا ایک دن ولیٹ لائے میں رسا انہاں دے گاٹے چ سٹ کے تے گل گھوٹو تے دے سکنا، میں رسا نہیں ولیٹ سکدا۔